صدیق عمر عثمان نے سچے صدیق عمر عثمان نے سچے صدیق عمر عثمان یا رسول اللہ سونیو اسی توڑے صدیق دے بھی نوکراں توڑے فاروق دے بھی نوکراں توڑے عثمان دے بھی نوکراں توڑے حیدر کرار دے بھی نوکراں یا رسول اللہ سونیو اسی حسن دے بھی نوکراں اسی حسین دے بھی نوکراں سارے تو بد کے ایک گل ہو رکھا اتھے علی دے نوکراں اتھے امیر معاویہ دے بھی نوکراں آنکھوں نے ذرا سبحان اللہ آنکھوں نے ذرا سبحان اللہ صدیق عمر عثمان نے سچے آلے تقریر نہیں شروع ہوئی تقریر اگے آلے صدیق عمر عثمان بولو بولو صدیق عمر عثمان نے سچے صدیق عمر یا سونے صدیق اکبر یا عمر فاروق یا عثمان ذوالنورین یا حیدر کرار تسی گواہ ہو جاؤ اج کسوڑیاں دی جامعہ مسجد فضان مصطفیٰ دے اندر سارے غلام توڑی عظمت کچھ اس طرح بیان کر رہے نے دو ہتھاں چکے کل جدوں قیامت دا دیہڑا ہوئے جدوں تسی سجیو کھبیو نبی دے نال اٹھو نبی دے نال سونیو تسی سجیو تے کھبیو نبی دے نال اٹھو ماسٹر صاحب تیرے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جدوں کل قیامت دا دیہڑا ہوئے گا میرے سجو صدیق اٹھے گا کھبیو فاروق اٹھے گا ہائے ہائے سجیو صدیق اٹھے گا کھبیو فاروق اٹھے گا سونیو تسی گواہ ہو جاؤ اج اسی تواڈی عظمت تے اقرار کچھ انج پہ کرنے کہ صدیق عمر عثمان نے سچے بولو بولو صدیق عمر عثمان نے سچے نبی دے سارے صحابہ سچے صدیق عمر عثمان نے سچے نبی دے سارے صحابہ سچے اور کر لے پیار حسن دے نال نبی دے سارے چمن دے نال شک ہووی تے چل مدینے ویکھ لے جوڑ مزاراں دا بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں